انشاءاللہ ہوں اندر بن کے زیارت تو کر رہا مسجد نبوی دا خوبصورت نظارہ دیکھو ایک گیٹ ہے کیڑا خوبصورت نظارہ تو دیکھنے نے پایا گیٹ چ انٹری کرنے پایا ماشاءاللہ بہت مخلوق ہے تھے السلام علیکم یا رسول اللہ السلام علیکم یا حبیب اللہ السلام علیکم یا رسول اللہ اللہ پاک سارا تے کرم کرے تے اللہ پاک سارا نو جناب علی اس خوبصورت جگہ دی زیارت نصیب فرماوے اور دیرین دعاواں ہیں دل دے چ اللہ پاک قبول فرماوے ہر انہاں بیٹیاں واسطے ہر انہاں بہناں واسطے دعا کرنے جیراں دے رشتے ننتھی نے تے انہاں بہناں بھراواں سارا واسطے جیراں دے رشتے دی رکاوٹ بنی کھلوتی ہے تے باقی نماز پڑھو اللہ پاک سارا دی مشکل حل کرے سی اے دیکھو بابا جی ہونا افغانستان چ آیا سونے روزے دی زیارت تو کروانا چاہیے ریاض الجنہ جنت دے ٹکڑے مدینہ دے وچ ڈیرے لوگ آنے نا انہاں واسطے یہ سسٹم بنایا گیا پہ نفل ادا کیتے جعلی مبارک تے ہون آسان دعا کرتا ہوں تے باقی اللہ دے حوالے یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ